بلا شبہ او لوگ جڑے ایمان لے کے آئے تے ساری زندگی نیک اعمال کرتے رہے وَأَخْبَتُوا إِلَىٰ رَبِّهِمْ اور انہاں دے دلاں دا میلان بھی اپنے رب وال رہا ساری زندگی اپنے رب تے ہی وچھدے رہے اولئک اصحاب الجنہ یہی لوگ اللہ تعالیٰ کی جنت والے نے ہم فیہا خالدون اور لوگ ہمیشہ ہمیشہ اللہ کی جنت اندر رہیں گے۔ حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے جو اس کائنات کا خالق مالک اور قابل ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الاولین والآخرین امام الانبیاء والمرسلین امام المجاہدین والمتقین امام الحرمین والقبلتین امام الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے رحمت اور بخشش دی دعا آل رسول اہل بیت اصحاب رسول تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب گرامی قدر اور نہایت ہی ادب و احترام دے لائق میری روحانی اسلامی ماں بہنوں اور بیٹیوں، رب العالمین دا میرے اور تواڈے تے بہت بڑا فضل ہویا ہے۔ اللہ پاک نے ایمان دی حالت اندر اول وقت تے خطبہ جمعۃ المبارکہ اندر حاضری دی سعادت بخشی، اور رب العالمین دے حضور میں دعا کرنا کہ اللہ پاک ساڈا گناہگاراں دا آنا اول وقت مسجد اندر بیٹھنا رب العالمین اپنی رضا و رحمت لئی قبول کر کے اللہ ساڈی پہلی زندگی دے سب گناہ معاف فرما دے، اور الہ العالمین آن والی دنیا دی زندگی دیاں تمام مشکلاں ٹال کے اللہ قیامت والے دن بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما دے۔ احباب گرامی قدر، میں اللہ پاک دی توفیق دے نال موقع دی مناسبت دے نال، کیونکہ شاید تواڈے علم اندر نہیں، کل تو جڑے دن شروع ہو رہے ہیں نا، اینا دناں دی فضیلت رمضان دے دناں نالوں بھی زیادہ ہے۔ توجہ دے نال میری گزارشات تے غور کرو، تواڈے دلاں اندر رمضان دی بڑی محبت ہے، رمضان دے دلاں دا بڑا مقام ہے، بڑی شان ہے، بڑی عظمت ہے اور ہونی چاہیے، لیکن آج رات تو جڑا ذوالحجہ دا پہلی رات شروع ہو رہی ہے اور کل پہلا دن آ رہا ہے، اس دن دی عزت، اس دن دی حرمت، اس کا دن دا مقام اور ان پہلے 10 دنوں دا جو شان ہے اور یہ اندر جو کرن والے 3 کم نے،
میں انشاءاللہ اج قدرے تفصیل دے نال اس حوالے نال ہی چند گزارشات کراں گا۔ تو احباب گرامی قدر، اللہ رب العالمین نے ساری ہدایت واسطے اپنا قرآن اتاریا ہے، ساری ہدایت واسطے پیغمبر علیہ السلام دی زندگی نو نمونہ بنایا ہے، اور محبوب کائنات علیہ السلام نے بعض دناں تے فضیلت والا قرار دیتا ہے۔ مثال دے طور تے نبی کل کائنات علیہ السلام نے فرمایا ہے، رب العالمین نے سارے پانیاں تے زمزم نو فضیلت بخشی ہے، ساریاں کتاباں تے قرآن نو فضیلت بخشی ہے، ساریاں راتاں تے لیلۃ القدر نو فضیلت بخشی ہے، ساریاں گھراں تے کعبۃ اللہ اور بیت اللہ نو اللہ پاک نے مقام بخشیا ہے، سارے انبیاء چو اللہ پاک نے آمنہ دے در یتیم نو عزت عظمت اور مقام عطا فرمایا ہے۔ اسی طرح سارے دنوں چو اے جڑے ذی الحجہ دے مہینے دے پہلے 10 دن نے اللہ پاک نے انہاں نو بڑا مقام عطا فرمایا ہے، بڑی شان عطا فرمائی ہے، بڑی عظمت عطا فرمائی ہے۔ تو آئیے میرے پیارے بھائیوں، اے میرے تیرے ایمان دا معیار بھی نے، توجہ میرے بل، یعنی اگر کوئی آدمی انہاں 10 دنوں دے اندر پہلے نماز دن با جماعت اندر غفلت ہے، انہاں 10 دنوں اندر غفلت دور کر لیندا ہے، صدقات و خیرات اندر کمی ہے، انہاں 10 دنوں اندر ٹک کے صدقہ و خیرات کردا ہے، پہلے دنوں اندر تلاوت اندر کمی ہے لیکن انہاں 10 دنوں دے اندر کثرت دے نال تلاوت کردا ہے، اے اس بات دی دلیل ہے کہ اے دے اندر ایمان زندہ ہے، اے دے اندر ایمان تر و تازہ ہے، اے دے اندر اللہ دی محبت موجود ہے۔ اور اگر عام دنوں دی طرح بندہ ذوالحجہ دے دن بھی گزار دے تو میرے پیارے بھائیوں اے اس بات دی علامت ہے کہ اے دے دل اندر ایمان مردہ ہو چکے ہے، اے عام روٹین واحد رسمی مسلمان ہے، پاکستانی مسلمان ہے، اے دے اندر اے دا ایمان تر و تازہ نہیں۔ ان دنوں دے اندر تلاوت زیادہ کر دے، ان دنوں دے اندر صدقات و خیرات زیادہ کر دے، ان دنوں دے اندر نامی ذی الحجہ تک یوم عرفہ تک تینوں مسلسل 9 روزے رکھن دی اجازت بھی ہے، سعادت بھی ہے، روزے انہاں دے اندر رکھیا کر اور زیادہ تو زیادہ نیک اعمال کریا کر، کیونکہ محبوب کائنات علیہ السلام نے بیان فرمایا ہے، نبی کل کائنات علیہ السلام دا فرمان ہے کہ اینا 10 دنوں دا جیڑا عمل ہے نا، اے 11 مہینے تے 20 دن 11 مہینے تے 20 دن انہاں نالوں زیادہ اللہ دے ہاں عزت والا بھی ہے، اللہ دے ہاں عظمت والا بھی ہے، اور آپ نے فرمایا احب اللہ، اللہ دے ہاں زیادہ محبت والا پسندیدہ بھی ہے۔ تمام علماء کرام نے کتاباں پڑھ کے دیکھ لو عربی چ جنیاں لکھیاں نے، تمام علماء کرام نے لکھیا ہے ایک بندہ رمضان دے روزے پہلے رمضان المبارک دے روزے دن اندر صدقہ و خیرات کردا ہے، ایک بندہ ذوالحجہ دے پہلے دن اندر صدقہ و خیرات کردا ہے، اے دا اجر بھی زیادہ ہے، اے دا ثواب بھی زیادہ ہے، اے دی فضیلت بھی زیادہ ہے۔ یعنی یہ میں بات برملا واضح کرنی چاہنا، او اللہ دے بندو، ساڈی زندگی اندر، ساڈی جوانی اندر، ساڈی الحمدللہ ایمان دی زندگی اندر اے پھر کل تو 10 دن شروع ہو رہے ہیں، تواڈے ذہن اندر سوال آئے گا وجی انہاں دنوں دی ایڈی عزت کیوں ہے، انہاں دا مقام کیوں ہے؟ میرے بھائی حج انہاں دنوں دے اندر، یوم عرفہ انہاں دنوں دے اندر، یوم ترویہ انہاں دنوں دے اندر، ہاں قربانی انہاں دنوں دے اندر، تیری پوری دنیا تو دیوانہ وار لوگ اللہ دے در دے مانگت بن کے، اللہ دے در دے سوالی بن کے اللہ دی چوکھٹ نو جا کے چمٹ جاندے نے، ملتزم دے نال جا کے چمٹ جاندے نے، اور رب العالمین دی چوکھٹ تے جدوں پوری دنیا تو اللہ دے پراؤنے آندے نے، پھر اللہ الہ العالمین عام لوگاں واسطے بھی زیادہ نیکی دا اعلان کر دیندا ہے، زیادہ اجر دا اعلان کر دیندا ہے، زیادہ رحمت دا اعلان کر دیندا ہے۔ آؤ میرے پیارے بھائیو، اج میں جڑا پیغام پہلا دینا چاہنا، نیکیاں دا موسم بہار آ گیا ہے، نیکیاں دا موسم بہار آ گیا ہے، اے 10 دن اللہ دے سامنے انابت دے نال گزار، اے 10 دن اللہ دے سامنے عبادت دے نال گزار، اور ایک گل ذہن اندر رکھیا جے، عام دنوں اندر بندہ جھوٹ بولے گناہ اے دا بھی ہے، عام دنوں اندر بندہ فراڈ کرے گناہ اے دا بھی ہے، عام دنوں اندر بندہ دکان تے گھٹ تولے گھٹ ماپے
پہ گناہ ایدا بھی ہے، لیکن جیڑا اینا 10 دن اندر گناہ کرے گا، جویں نیکی دا ثواب زیادہ ہے، جویں تلاوت دا ثواب زیادہ ہے، جویں نماز دا ثواب زیادہ ہے، یاد رکھیا جی اوویں گناہ بھی زیادہ ہے، اوویں گناہ دی پکڑ بھی زیادہ ہے۔ دیکھو نا، ایک گناہ بندہ عام رات کردا ہے، ایک گناہ بندہ لیلۃ القدر دی رات کردا ہے، فرق پی گیا نا، اوتھے گناہ زیادہ ہو گیا۔ اس واسطے میرے بھائی انہاں دناں اندر عبادت بھی کرو، اپنے آپ کو لغویات تو بچاؤ، انہاں دناں اندر عبادت بھی کرو، اپنے آپ کو گناہاں تو بچاؤ۔ اور میرے بھائی اے 10 دن جڑی تو اللہ دی تسبیح کریں، تمہید کریں، ذکر اذکار کریں، پھر 10 دن گزرن تو بعد تیرے تے دا اثر بھی نظر آنا چاہیے، تیری زبان تے دا اثر ہونا چاہیے، تیری سوچ تے دا اثر ہونا چاہیے، تیرے رویے تے دا اثر ہونا چاہیے۔ اور آئیے انہاں دناں دے بارے رب دا قرآن کی کہہ رہا ہے، انہاں دے بارے پیغمبر علیہ السلام کی فرما رہے ہیں، ذرا اللہ دی پاک کلام تے غور فرمانا۔ اللہ فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دے اور سنو لوگو، رب دا قرآن کی کہہ رہا ہے، فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات واخبتوا الی ربهم اولئک اصحاب الجنہ هم فیہا خالدون۔ ان الذین آمنوا وعملوا الصالحات، وہ لوگ جڑے ایمان لے کے آئے اور ساری زندگی نیک اعمال کرتے رہے، واخبتوا الی ربهم، اور ساری زندگی اپنے رب وال چکتے رہے، اپنے اللہ دی طرف انابت اور اخبات کرتے رہے، اولئک اصحاب الجنہ، اے لوگ اللہ دی جنت والے نے، ہم فیہا خالدون، اور ہمیشہ ہمیشہ اللہ پاک دی جنت اندر رہن والے نے۔ آئیے میرے پیارے بھائیو، اپنی آخرت دا سامان کر لے، اپنی قبر دا خیال کر لے، اپنے حشر دا خیال کر لے۔ محبوب کائنات نے فرمایا انہاں 10 دناں دے اندر ہر نیکی دا ریٹ ود جاندا ہے، انہاں 10 دناں دے اندر ہر نیکی دی قدر و قیمت بڑھ جاندی ہے، انہاں 10 دناں دے اندر ہر نیکی دا شان تے مقام بڑھ جاندا ہے۔ آپ علیہ السلام بیان کردے نے، آقا فرماندے نے انہاں دناں دے اندر سبحان اللہ زیادہ پڑھیا کرو، اکثروا فیہن من التکبیر والتحمید والتسبیح والتہلیل۔ آپ نے فرمایا سبحان اللہ زیادہ پڑھیا کرو، الحمدللہ زیادہ پڑھیا کرو، اللہ اکبر زیادہ پڑھیا کرو، لا الہ الا اللہ زیادہ پڑھیا کرو۔ انہاں دناں دے اندر تیری زبان تے رب دا ذکر رہنا چاہیے۔ ایک ٹولا بیت اللہ پہنچ کے ذکر کر رہا ہے، ایک ٹولا منا جا کے ذکر کر رہا ہے، ایک ٹولا عرفات جا کے ذکر کر رہا ہے، ایک ٹولا اپنا گھر بار چھڈ کے میدان مزدلفہ دے اندر سفید چادر پہن کے اپنے رب دا ذکر کر رہا ہے۔ تو بھی اپنے گھر دکان تے بیٹھ کے اپنی زبان تے رب دا ذکر کریا کر۔ اور نبی علیہ السلام نے فرمایا نا کہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اے تے انہاں دناں اندر ہزاراں دی تعداد چ پڑھنا چاہیے۔ سائیکل چلاندا پڑھیا کر، موٹر سائیکل چلاندا پڑھیا کر، گاڑی ڈرائیو کردا پڑھیا کر، ہاں مکان تے بیٹھا پڑھیا کر، دکان تے بیٹھا پڑھیا کر۔ تو نہیں جاندا اس کلمے دا شان کی ہے، تو نہیں جاندا اس کلمے دا مقام کی ہے۔ میں تیرے سامنے 5 روایتاں پڑھنا، 5 ترک تیرے سامنے پڑھنا۔ نبی کل کائنات نے فرمایا اے جڑا وظیفہ ہے نا، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، آقا فرماندے نے احسن الکلام الا اللہ۔ اے میرے صحابہ، اے سارے ذکراں نالوں اللہ پاک دے ہاں سب نالوں سونا ذکر ہے۔ دوجی حدیث اندر آپ نے فرمایا اطیب الکلام الا اللہ، سارے ذکراں نالوں اے ذکر سب نالوں زیادہ پاکیزہ ہے۔ میں تیسری حدیث پڑھنی چاہنا، آپ نے فرمایا افضل الکلام الا اللہ، سارے ذکراں نالوں اے سب نالوں افضل ذکر ہے۔ میں چوتھی روایت پڑھنی چاہنا، آپ نے فرمایا، 'فرمایا 'احب الکلام الی اللہ'، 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 'احب الکلام
کلاماں نال سارے ذکراں نال اے ذکر اللہ نو زیادہ پسند ہے. میں پنجویں روایت پڑھنی چاہنا. آپ نے فرمایا آقا علیہ السلام فرماندے نے اعلی الکلام الا اللہ. جنہیں بھی حمد دے کلمے تسبیح دے کلمے ذکر اذکار دے کلمے نے آقا فرماندے نے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اے سب نالوں سونا بھی ہے, سب نالوں پکیزہ بھی ہے, سب نالوں افضل بھی ہے, سب نالوں پیارا بھی ہے, تے آقا فرماندے نے سب نالوں اعلیٰ بھی ہے. اینا دنوں دے اندر تیری زبان تے ہما وقت رہنا چاہیے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ. اور اے جڑی نماز تیرے کول پہنچ چکی ہے نا, اے نماز دے اندر اللہ تبارک و تعالی دی توفیق دے نال اے پوری وضاحت دے نال میں لکھ دیتا ہے. انہاں دے معنی بھی صفحہ نمبر 94 تے موجود نے. انہاں کلمیاں دے معنی کی نے, انہاں کلمیاں دا مفہوم کی ہے, انہاں کلمیاں دا ترجمہ کی ہے. اے صفحہ نمبر 94 95 تو کٹ کے یاد کر کے اینو انہاں دناں دے اندر کثرت نہ پڑھیا کر, اینو محبت دے نال پڑھیا کر. تے آئیے میں اے دے نال ایک دوسرا ذکر بھی بیان کرنا چاہنا. یعنی آقا نے فرمایا انہاں دناں اندر تسبیح بھی زیادہ کرو, اللہ دی بڑائی بھی زیادہ کرو, اللہ دی تحمید بھی زیادہ کرو. ایک دے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اے تیری زبان تے رہنا چاہیے. اور آئیے میں صحیح مسلم جو ایک دوسرا ذکر بیان کرنا چاہنا. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے میں پڑھیا. آقا علیہ الصلوۃ والسلام بھی مسجد نبوی دے اندر نے, کمال آبادی و صحابہ بھی مسجد نبوی دے اندر نے. ایک صحابی نے اپنی زبان چ ایک کلمہ آکھیا, صحیح مسلم میں تیرے سامنے کھولنی چاہنا. صحابی آندا اللہ اکبر کبیرہ. اور خدا دی قسم کہ تیرا ذکر وال تیری توجہ ہو جائے, اے ذکر کتے تیرا ورد بن جائے, غیبتاں تو جان چھٹ جائے, بدگمانیاں تو جان چھٹ جائے, آوارگیاں تو جان چھٹ جائے. اللہ تینو اچب نشے مزے والی زندگی عطا کرے, اللہ تینو اچب روحانیت عطا کرے. اے ہزاراں دی تعداد اندر پڑھیا کر. انج مسجد نبوی اندر پیغمبر بھی نے, صحابہ بھی نے. ایک صحابی اپنی زبان چوکی کہندا ہے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ وأصیلا. اللہ اکبر کبیرہ میرے اللہ دی بڑائی بہت زیادہ ہے, والحمدللہ کثیرہ میرے اللہ دی تعریف بہت زیادہ ہے, وسبحان اللہ بکرۃ وأصیلا. میں صبح و شام اپنے رب دی پاکی بیان کرنا ہے. ادھر صحابی نے گل کہی ہے, آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے اے کیدی زبان چوں کلمہ نکلے ہے. ایک صحابی کہنے لگے اللہ دے پیغمبر میں رب دی تعریف کیتی ہے, اللہ دے پیغمبر میں اپنے اللہ دی شان بیان کیتی ہے, اے رب دے حبیب میں اپنے اللہ پاک دی تسبیح بیان کیتی ہے, میں اللہ پاک دی بڑائی دا نغمہ بلند کیتا ہے. آقا فرماندے نے او میرے پروانے, اللہ پاک نو تیرا اے کلمہ اینا پسند آیا ہے, اللہ پاک نو تیری یہ تعریف اتنی پسند آئی ہے, اللہ پاک نو تیرا یہ ذکر اتنا پسند آیا ہے. فتحت لہن ابواب السماء, رب العالمین نے اے تیرے کلمات دے استقبال واسطے اپنے آسمان دے سارے دروازے ہی کھول دیتے نے. اور میں پڑھیا ابتدا رہا اسنا عشر ملکا, اور نسائی اندر روایت موجود ہے. آپ نے فرمایا رب نے تیرے کلمات اٹھان واسطے آسمان تو 12 فرشتے نازل کر دیتے ہیں, اور ایک دوجے تو ود رہے ہیں, اگے ود رہے ہیں. ایک کہندا میں لے کے جانا ہے, ایک کہندا نہیں میں کلمے لے کے جانے نے, ایک کہندا نہیں میں رب دی بارگاہ اندر انہاں نو پیش کرنا ہے. حضرات میں اپنی پہلی گل مکمل کر رہے ہیں. فرمایا والفجر والیال عشر والشفع والوتر. آئیے لوگوں آ گیا سیزن, آئیے لوگوں آ گیا جے دن عبادت والے, آ گیا جے دن معافی والے, آ گیا جے دن تلاوت والے, آ گیا جے دن اپنے رب اگے رون والے, آ گیا جے دن اللہ دی حمد و ثنا کرنے والے, آ گیا جی اللہ پاک دا ذکر اور ورد کرنے والے. 2 ذکر میں تیرے سامنے بیان کر چکے ہیں. تلاوت سے ادا کریا کر, قرآن سے ادا پڑھیا کر, صدقہ سے, اور 10 ذوالحجہ تک نے کوئی دن نہیں جانا چاہیے جدوں تو صدقہ
نہ کیتا ہوئے، بھاویں روپیہ کرتے ہی کوئی آندا 1000 دا صدقہ کر، بھاویں تو 5 روپے کر، تو طالب علم ہے 2 روپے کر، تو دیہڑی دار ہے 5 روپے کر. اے ذوالحجہ دا کوئی دن بغیر صدقے دے نہ جائے، کوئی رات بغیر صدقے دے نہ جائے. اور رب العالمین دا قرآن کہہ رہا ہے، فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات واخبتوا الی ربهم اولئک اصحاب الجنہ هم فیہا خالدون. پیغمبر علیہ الصلوۃ والسلام تے جڑا قرآن آیا نا، فرمایا جنت انہاں لئی ہے جڑے ایمان لے کے آئے، جنت انہاں لئی ہے جنہاں نے نیک اعمال کیتے. اگلا جڑا ٹکڑا آیا نا، واخبتوا الی ربهم، جڑے رب ول جھکدے رہ، رب تے وچھدے رہ، رب رب کردے رہ، رب رب کردے رہ. ہن سوال پیدا ہوندا ہے اخبات دا معنی کی ہے؟ اخبتوا الی ربهم دی تفسیر کی ہے؟ اخبتوا الی ربهم دی پہچان کی ہے؟ اخبتوا الی ربهم دی علامات کی نے؟ آئیے میں کلمہ قرآن دے دوسرے مقام چو سمجھانا. سورہ حج دے اندر اللہ نے فرمایا ہے، اللہ فرماندے نے وَبَشِّرِ الْمُخْبِتِينَ الَّذِينَ إِذَا ذُكِرَ اللَّهُ وَجِلَتْ قُلُوبُهُمْ. اے جڑے مخبت حابت اور الاخبات ہے نا، انہاں دی پہلی علامت بیان فرمائی ہے، فرمایا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ الَّذِينَ إِذَا ذُكِرَ اللَّهُ وَجِلَتْ قُلُوبُهُمْ وَالصَّابِرِينَ عَلَى مَا أَصَابَهُمْ وَالْمُقِيمِ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. رب تے وچھن والے، رب تے چکن والے، خاص اللہ دے بندیاں دیاں 4 علامتاں نے. اخبات اللہ اے کہ جدوں اللہ دا ذکر کیتا جائے تے انہاں دے ایمان مچل جاندے نے، ذکر کیتا جائے تے اکھاں ڈول جاندیاں نے، اللہ دا ذکر ہوئے تے او دے اگے مست ہو جاندے نے، انہاں دیاں ساریاں توجہ رب دے ذکر ول ہو جاندیاں نے. یعنی جڑے رب دے خاص بندے نے نا اخبات والے، جمعہ ہو رہا ہے، درس ہو رہا ہے، تقریر ہو رہی ہے، تلاوت ہو رہی ہے، یہ نہیں وہ اپنے دھیانے لگے نے، موبائل نہ لگے نے، ڈھولا کے بیٹھے دھیان کوئی نہیں، نہ ساری توجہ رب دے ذکر والے. اور قرآن جڑا انہاں دی رگ رگ تے اثر کر رہا ہے، انگ انگ تے اثر کر رہا ہے، اور لذت اور ایمان دی علامت محسوس کر رہے ہیں. فرمایا اخبات والیاں دی پہلی علامت ہے والصابرین علی ما اصابہم، رب دے ول جھکن والیاں دی دوجی علامت ہے اللہ طرح طرح دے دکھ دے کے ازماؤندا ہے. کدی اللہ مالی نقصان دے ذریعے ازماؤندا ہے، کدی اللہ جانی نقصان دے ذریعے ازماؤندا ہے، کدی اللہ غربتاں دے کے ازماؤندا ہے. ہائے ہائے نہیں کر دے، واہ ویلا نہیں کر دے، بلکہ صبر کر دے نے. رب والیاں دی دوجی علامت ہے. فیصلہ بادیو گل صبر دی آئی ہے تے گل کر دے ہیں. ایک میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی نے، میں سلسلہ حدیث صحیحہ دے اندر پڑھیا ہے، میرے پیغمبر دی مجلس اندر بہن والے، میرے پیغمبر دی محفل اندر بہن والے، چند دن ہو گئے میرے پیغمبر دی مجلس اندر نہیں آئے، میرے پیغمبر دی محفل اندر نہیں آئے. آقا فرماندے نے میرے صحابہ فلاں میرا پروانہ نظر نہیں آ رہا، فلاں میری مجلس والا نظر نہیں آ رہا. صحابہ وجہ کی ہے، سبب کی ہے؟ واہ پیغمبر میں قربان جاواں، آن والے ایک ایک بندے تے میری نظر ہے، آن والے ایک ایک صحابی میری محبت دے، میرے پیغمبر دی محبت دے سائے تلے آ کے بہنا ہے. صحابہ کہن لگے اللہ دے نبی جی اصل اندر گل لے وے او دا ایک ننا منا پیارا بیٹا فوت ہو گیا ہے، اور بچہ ننا منا پیارا بھی بڑا سی، لاڈلا بھی بڑا سی، ہسدا کھیڈدا ہساندا بھی بڑا سی. اللہ دے پیغمبر او دا بیٹا ٹر گیا ہے، اس بچے دی جدائی دے غم نے انہوں نڈال کر دیتا ہے. اللہ دے پیغمبر گھر اندر ہی رہندا تے گھروں باہر نہیں نکلدا. میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو لے گئے، اس صحابی دے گھر ٹر گئے. جا کے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور میرے صحابی کیا تو اس گل تے راضی نہیں؟ اج تو صبر کر کے وکھا، اج تو اللہ دے فیصلے تے راضی ہو کے وکھا. کل نو یہی بچہ ہوئے گا، جنت دے دروازے تے کھڑا ہوئے گا، تیرا استقبال کرے گا. جدوں تو جنت دے قریب آئے گا، جنت دا دروازہ کھول کے تینوں انگلی تو پکڑ کے رب دی جنت اندر لے جائے گا. میرے پیارے بھائی رب وال جڑے چکن والے لوگ نے انہاں دا
جانی نقصان ہو جائے، انہاں دا مالی نقصان ہو جائے، نہ وہ نماز اندر غفلت کرتے ہیں، نہ وہ ذکر اندر غفلت کرتے ہیں، نہ وہ اللہ پاک دے پیار اندر کمی آن دیندے نے۔ اور تیسرا فرمایا والمقیم الصلاۃ، اخبات والے لوگوں نے جڑے نمازاں قائم کرتے ہیں، ومما رزقناہم ينفقون، قربانیاں کرتے ہیں، اونٹ ذبح کرتے ہیں، گائے ذبح کرتے ہیں، ہاں بکرے چھترے ذبح کرتے ہیں، اللہ پاک دے رستے اندر قربانیاں کرتے ہیں، اللہ پاک دے رستے اندر خرچ کرتے ہیں۔ آؤ لوگوں میں اپنے مضمون دا پہلا حصہ بیان کر چکے ہیں۔ اللہ دے بندو اے 10 ذی الحجہ دے جڑے دن نے انہاں دے عمل رمضان دے کن کھول کے سنو، کن کھول کے سنو، لوگاں اندر تصور ہی کوئی نہیں۔ رمضان دے بارے بڑی عقیدت موجود ہے، رمضان دے بارے بڑی محبت موجود ہے، بڑا میرا دل خوش ہوندا ہے رمضان اندر، لیکن جدوں ذی الحجہ جاندا ہے نا لوگاں دا ایمان ہی نہیں ٹمٹما اٹھدا، اندر ایمان دا جذبہ ہی نہیں پیدا ہوندا۔ کرما والےو رمضان دے دناں نالوں زیادہ ثواب جے، زیادہ عزت جے، زیادہ عظمت جے، زیادہ مقام جے، زیادہ شان جے۔ میں ہن دعا کرنا آمین کہہ دے اللہ اے سارے دن سانو جذبے ولولے عبادت تلاوت صدقہ خیرات اور یا اللہ روزے دی حالت اندر گزارن دی توفیق عطا فرما۔ رب دا قرآن کہہ رہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ماذا قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم۔ تیرا رب کہہ رہا بندیا کچھ آخرت دی تیاری کر لے، تیرا رب کہہ رہا بندیا موسم بہار آ گیا کو آخرت لی توشہ اکٹھا کر لے۔ آئیے لوگوں میں اپنی پہلی گل بیان کر چکے ہیں، انہاں 10 دنوں دے اندر عبادت رج کے کرو، شوق نہ کرو۔ تے دوجی جڑی میں گل کرن لگا میرے ویر جویں جویں ذی الحجہ دا مہینہ آ جائے تیری نظراں بیت اللہ ول چلیاں جان، جویں جویں ذی الحجہ دا مہینہ آ جائے تیرا دل بیت اللہ دی جدائی اندر تڑپنا شروع ہو جائے، جویں جویں ذی القعدہ دا آخر آ جائے انج انج تیرے تصورات تیرے خیالات بیت اللہ اندر چلے جان۔ اللہ دی قسم کوشش کریا کر 10 دن تینوں مکے اندر مل جان، کوشش کریا کر 10 دن تینوں مدینے اندر مل جان، کوشش کریا کر دن تینوں عرفات اندر مل جان، کوشش کریا کر دن تینوں مزدلفہ اندر مل جان، کوشش کریا کر دن تینوں مینا اندر مل جان۔ آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ بار بار حج کردا ہے یار مصیبت ہے عید کی بڑے عجیب و غریب نظارے ویکھن چاہے نے، کئیاں نوں تے پرواہ ہی کوئی نہیں نا، حج آ رہا تے حج بھی کرنا ہے، دکان کھول رہے نے، کاروبار کر رہے نے، کئی بندے رہ گئے نے خدا دی قسم اللہ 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 اچھے بھی ایسے لوگ زندہ نے جڑے رہ گئے نے رو رو کے اپنا برا حال کر لیا، کی ہے حج دا معاملہ نہیں بن سکیا، کی ہے میرے جان دا معاملہ حل نہیں ہو سکیا۔ اور میرے پیارے بھائی اینا دنوں دے اندر میں جڑی درد دل بیان کرنی چاہنا جے میں سوال آ جائے جے میں عید الفطر پڑھ لے ہن تو پلان کریا کر یار حج تے جانا ہی جانا ہے، کیویں جانا ہے اونے لے کے جانا ہے، میرا کام ہے میں ارادے اندر کمی نہ کراں، میرا دل کام ہے میں شوق اندر کمی نہ کراں، میرا کام ہے میں دعا اندر کمی نہ کراں۔ کمال آبادی فیصل آبادی
پوچھنا سوال کرنا اے ہن حج جا رہا ہے تسی کنیاں راتاں جاگ جاگ کے رو رو کے رب نو آکھیا اللہ حج کرا دے کنے اپنے رب سامنے حج واسطے رویا کنے گھنٹے اپنے رب کو دعا کردا رہا ہے فیصلہ آبادیاں رب امیریاں نہیں ویندا رب غریبیاں نہیں ویندا رب تیریاں تنخواہ دیاں قلتاں نہیں ویندا رب تیرا پیار دے کے اپنا فضل و کرم کردا ہے اللہ دے بندیاں دے اندر مغفرت بھی بڑی ہو اے دے اندر اجر بھی بڑا ہے اے دے اندر برکت بھی بڑی ہے اجر انہیں تو ساری زندگی نمازاں پڑھدا رہے میں اج کیلکولیٹر کر کے حساب کر کے آیا جیڑا بندہ بیت اللہ دے اندر ایک مہینہ جماعت نہ نماز پڑھے اللہ انہوں 1.5 کروڑ نماز دا ثواب عطا کر دیں گے اپنا تے حساب بڑا لاؤنا نا گن گن کے رکھنا ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ماذا قدمت لغد واتقوا اللہ ایک دے گن گن کے رکھنا ہے حساب لگانا ہے 10 قیامت واسطے کی جمع کر لے آئی ایک مہینہ نمازاں پڑھے 1 کروڑ 50 لاکھ نمازاں دا رب ثواب عطا کر دیندا ہے تے چلو کم از کم جو بندہ 1 مہینہ اتنے لا کے آئے خدا دی قسم ہے وہ بڑا تاجر کوئی نہیں وہ بڑا سخی کوئی نہیں وہ بڑا مالدار کوئی نہیں وہ بڑا خوش نصیب کوئی نہیں جہاں سال اندر کوشش کر کے اوکھا ساکھا آ کے 1 مہینہ لا کے 1.5 کروڑ کا ثواب لے کے آ جائے اتنے تو ساری زندگی نمازاں پڑھدا رہے اتوں دے 1 مہینے دیا نمازاں دا ثواب نہیں تو پا سکتا نہ غفلتاں کریا کر نہ کمزوریاں دکھایا کر اور میری عادت میں برملا بات کرنا لوگ بڑے بے کوئی توجہ نہیں کوئی شوق نہیں کوئی جذبہ نہیں بس ایک گل ہے کیویں جاواں گے کیویں جا اللہ دے بندے لچان والا رب تو کوشش کریا کر لچان والا رب تو دعا کریا کر اور جان والے کنج گئے نے میں امام بخاری رحمت اللہ علیہ دی کتاب ہے الادب المفرد اے دے اندر ایک واقعہ پڑھیا ایک اللہ والا یمن تو چلیا فیصلہ آبادیو اپنی بڈھی ماں نو اینے کندیاں تے پیدل صحراواں دا سفر کردا حرم پاک اندر پہنچیا تے اپنی ماں نو اپنے کندھیاں تے بٹھا کے تے بیت اللہ دا طواف پیا کردا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک اپنی ماں نو طواف پیا کراوندا تلبیہ پڑھدا پڑھدا بیت اللہ پہنچیا جدوں طواف کر کے فارغ ہو گیا سامنے نظر حضرت عبداللہ بن عمر تے پہ گئی ہے عبداللہ بن عمر نو ویکھ کے کہنے لگا عبداللہ جی اے میری والدہ گرامی میں اپنے کندھیاں تے اٹھا کے یمن تو چلے ہاں بڑے تپدے صحرا تو میں اپنی ماں نو لے کے آیا حضرت جی دسو میں اپنی ماں دی خدمت دا حق ادا کر دیتا میں اپنی ماں دا اے صلہ اتار دیتا میں اپنی ماں دی خدمت دا حق ادا کر دیتا حضرت عبداللہ بن عمر فرماندے نے او اللہ دے بندیا تینوں جنم دین لگیا تیری ولادت ویلے جڑا تیری ماں نے دکھ اٹھایا اجے تے تو اس دکھ دا بھی حق ادا نہیں کیتا اجے تے اس درد دا بھی تو حق ادا نہیں کیتا اور فیصلہ آبادیو جان والے تے بڈھیاں ماپیاں نو کندھیاں تے چوک کے لے گئے بینک بیلنس جو نے باپ نو حج تے نہیں کلدا ماں نو حج تے نہیں کلدا اور میرے پیارے بھائی نحوستان دے برکتیاں دی وجہ اے بھی جے نبی علیہ السلام نے فرمایا جس بندے کو پیسہ ہوے جس بندے کو روپیہ ہوے میں صحیح حدیث پڑھن لگا آقا نے فرمایا جس بندے کو پیسہ ہوے جس بندے کو روپیہ ہوے جس بندے کو وسائل ہون 5 سال لنگ جان 500 عوامن 5 سال لنگ جان اللہ فرماندے نے میری ملاقات واسطے نہ آئے میں اللہ پاک اس بد نصیب دی زندگی نو محرومی نال بھر دینا محروم کر دینا میں اس بندے نو برکت اٹھا لینا میں اس بندے دی کہ جڑا 5 سال گزر گئے نے میری ملاقات لی نہیں آیا آؤ اے لوگوں میں جڑی دعوت دے فکر دیری چاہنا ہے ایک کرنا والا کم میرے ایتھے رہ کے بھی عبادت کریا کر تے کوشش کریا کر اے دن اوتھے گزر جان میں ایک اور واقعہ سنانا چاہنا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انی عظمتاں بیان فرمائیاں یاسین قاضی رحمت اللہ علیہ بیان کر دینے اے بے شمار تفسیر دیا کتاباں اندر واقعہ موجود ہے ایک دفعہ میں پہلے بھی سنا چکے ہیں دوستاں دی خواہش ایک باری پھر بیان کر دینا قاضی یاسین رحمت اللہ علیہ بیان کر دینے میں بیت اللہ دا طواف پیا کرنا رئی تو کہلا ایک میں وڈیرا ویکھیا بابا ویکھیا تے ید ہی اسن دے ہاتھ دے وچ لاٹھی ہے اور اتابت العبادت عبادت بڑی تھک تھک کے کردا وصف
मुहर्रा लौन चेहरे का रंग बड़ा सरद है ते अपनी लाठी ते टेक ला के बैतुल्ला दा तवाफ पिया करदा है। काजी यासीन आंदे ने मेरे दिल अंदर ख्याल होया अगे वध के बाबा जी नूं पुछना बाबा जी कित्थों आए हो किवें आए हो हालातों वाकियात तुहाडे की ने। काजी यासीन रहमतुल्लाह अलैह बयान करदे ने जदों मैं बाबा जी दे अगे वधिया मैं सवाल करन लगा ते पहले मैनूं बाबा जी ने सवाल कर लिया। बुजुर्ग कहंदा वे नौजवाना तू किहड़ी जगह तो आया है? ये हजरत काजी फरमांदे ने मैं आख्या मैं खुरासान दे इलाके चों आया। ये कहन लगा खुरासान किधर है? मैं आख्या बुजुर्गो खुरासान दा इलाका मशरक वाले बन्ने में। कहन लगा कम तकता हूं ना हादा तरीका इलल बैत बैतुल्ला आउन तक तुहानू किन्ने महीने किन्ने दिन लग जांदे ने? काजी यासीन कहन लगा मैं आख्या बाबा जी घरों चल के बैतुल्ला पहुंचन तक 3 महीने लग जांदे ने। 3 महीने का पैदल सफर करके ते असीं बैतुल्ला आउने आंदे ने। जदों मैं इन्नी गल कही ते बाबा कह लगा अच्छा तुसीं ते फिर बैतुल्ला दे गवांढी होए ना, तुसीं ते बैतुल्ला दे गवांढ च रहिंदे हो। अतहुज्जूना फी कुल्ले आमिन हर साल फिर हज करदे होवोगे बड़े नसीबां वाले जे। काजी साहब आंदे ने मैं आका बक्का रह गया बाबे होनी की कहिंदे ने तुसीं बैतुल्ला दे गवांढी लगदे हो? आंदे ने मैं फौरन आखिया हजरत बाबा जी तुसीं कित्थों आए हो किदों दे घरों चले हो? ते बाबा जवाब अंदर कहिंदा खमसा सनीन वे बच्चिया मैनू घरों चले अज 5 साल मुकम्मल हो चुके ने। लाठी टेकदा मजदूरी के बावजूद मैं अज 5 साल हो गए ने। जड़े दाड़ी दे चिट्टे वाल रहना सिर दे जड़े सफेद बाल रहना जदों मैं घरों निकलिया सा लम यकुन फी लिहयती वला फी रासी शैबा ना कोई दाड़ी दा वाल चिट्टा ना मेरे सिर दा वाल चिट्टा। काजी फरमांदे ने मैं आखिया बाबे ओ तुसीं ते अल्लाह दे प्यार दी इंतहा ही कर दित्ती है, तुसीं ते अपने रब दे विशन दी इंतहा ही कर दित्ती है। अगर फिर बाबे होना शेर पढ़े मन हवैता व इन शक्कत बेकदारो इन नल मुहिब्बा लिमन युहिब्बु ज़वारो फला यमन अन्नक बोदन अन ज़ियारतिही। ए बाबा जी कहन लगे प्यारे दा बुआ किन्नी भी दूर होवे ओदे बुए ते चल के ही जाना चाहिदा है, ओदे बुए ते लाजमी पहुंचना चाहिदा है क्योंकि जेड़ा सच्चा प्यार करने वाला है ओदा प्यारे दी मुलाकात तो बगैर दिल नहीं लगदा। आओ मेरे प्यारे भाइयों मैं जड़ी दावत फिक्र देनी चाहना 2 गल्लां मैं बयान कर चुके हैं। पहली गल ये 10 दिन बड़ी इज्जत वाले बड़ी असमत वाले बड़े मुकाम वाले बड़े शान वाले जिक्र अंदर फिक्र अंदर तिलावत अंदर कुरान अंदर दीन अंदर सदके अंदर खिरात अंदर क़याम अंदर तहज्जुद अंदर अल्लाह के बंदे इन्हां दिनां नूं गुजारिया कर। दूसरी गल मैं करनी चाहना चलो यह दिन ते गुजर गया सो गुजर गया आइंदा अज नीयत करके चला जा अज रब अगे दुआ करके चला जा या अल्लाह अगले साल मैं जिंदा रहा ते तेरे घर दे साए तले होवांगा अरफात च होवांगा मिना अंदर होवांगा मुज़दलिफा अंदर होवांगा। रब्बुल आलमीन दे कोलों दुआ भी करिया कर इहदे वास्ते कोशिश भी करिया कर। लो मैं हुण रब कोलों दुआ करना जुमे दी घड़ी कबूलियत दी घड़ी है मेरा ईमान है अल्लाह जुमे दी दुआ रद्द नहीं करदा। अल्लाह ऐ तेरे बंदे तेरियां बंदियां अल्लाह इन्हां चों जेदा जिन्ना दिल करदा अल्लाह उन्होंने ओनी जल्दी बैतुल्ला दा हज करम दी तौफीक अता फरमा। हौली क्यों किते कबूल ना हो जाए सच्ची मुची ने टुर जाओ। अल्लाह अपनी रहमत दे नाल जेदा जिन्ना दिल करदा अल्लाह वसाइल नहीं हालात नहीं कुछ मकरूज भी आए ने कुछ वसाइल की कमी वाले भी आए ने कुछ ऐसे भी आए ने जिन्हां दे घर दे मामले भी नहीं पर मालिका इलाहुल आलमीन जेदा जिन्ना दिल करदा अल्लाह अपनी रहमत दे नाल ओनी जल्दी बैतुल्ला दा हज करम दी तौफीक अता फरमा। और आइए फिर मैं अल्लाह पाक दे कोलों एक दुआ कर दिया कोई ऐसा करम कमा मौला बड़ा एक दे लख बना मौला वीजे लैके खलील दे डेरे दे लोकी जांदे ने चार चफेरे दे ते बाबा नशे में उठे सुबह सवेरे दे साडी फेर फ्लैट उड़ा मौला कोई ऐसा करम कमा मौला बड़ा एक दे लख बना मौला अड्डियो पैपसी कोले इस कम दे अड्डियो पैपसी कोले इस कम दे और शौक ना बोतला पीन वाले हो सुनो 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 अड्डियो पैपसी कोले इस कम दे मंगा टूटियां कूलर जम जम दे मेरे वगदे हंजू ता थम दे हरम पौड़
پوڑیاں پھر چڑھا مولا کوئی ایسا کرم کیویں کمانا ہے کنج کمانا ہے غریب مقروض حالات نہیں مسائل نہیں صحت نہیں معاملات نہیں کدن کمانا ہے کنج کمانا ہے مالکا تو جاننا میرا دیوانے دا صرف دل کردا ہے کوئی ایسا کرم کما مولا بڑا ایک تے لکھ بنا مولا اے جڑے مسجد نبی مینارے نے اے جڑے مسجد نبی مینارے نے تیریاں رحمتاں بازو کھلارے نے جتے تھاواں ملیاں نبی پیارے نے اوتھے کملیاں وانگ رلا مولا کوئی ایسا کرم آؤ فیصلہ آبادیوں میں جڑا پیغام دینا چاہنا دو گلاں مکمل کر لئیاں نے پہلے 10 دن بڑی عبادت نہ گزاریا کر دوجی گل ہے یار پیچھے نہ رہیا کر رمضان اندر بھی جایا کر ربیع الاول اندر بھی جایا کر اللہ توفیق دے تے حج بھی پڑھیا کر زندگی اندر کرنے والا سب تو بہتر کام میں بیت اللہ دا رخ کریا کر ادنا تینوں روحانیت بھی ملے گی نورانیت بھی ملے گی کاروبار دی برکت بھی ملے گی اور اج ایک حدیث پڑھ کے میں حیران ہو گیا نبی علیہ السلام نے فرمایا مدینہ منورہ دے ایک بہت بڑے عالم نے انہوں نے 5 جلداں چ کتاب لکھی ہے حج دے بارے عمرے دے بارے اشرا ذی الحجہ دے بارے جنیاں روایات نے انہوں دے اندر اکٹھیاں کر دتیاں نے پچھلی دفعہ جدوں میں سفر تے گیا انہوں نے آپ مینوں ماشاءاللہ کتاب پیش کی تھی میں کہا چلو مطالعہ کر کے جاننا شیخ نہ بات بھی ہو جائے گی راتی میں وہ مطالعہ کر رہا عجیب حدیث میرے سامنے آئی آقا فرماندے نے جڑا بار بار حج کردا ہے جڑا بار بار بیت اللہ آوندا ہے اللہ پاک او دی غربت بھی مٹا دیندے نے اللہ دے گناہ بھی معاف کر دیندے نے تے رب دی عمر اندر برکت بھی فرما دیندے نے گناہ بھی مٹ گئے میرے ویر گناہ بھی مٹ گئے غربتاں بھی مٹ گئی عمر اندر اللہ برکت کر دینا ہے آئیے میں جڑی تیسری گل کرنی چاہنا ہے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات واخبتوا الى ربهم اولئک اصحاب الجنہ هم فیہا خالدون اپنے رب وال چمٹیا کر اپنے رب وال آیا کر رب کریا کر اپنے اللہ پاک دی محبت تلاش کریا کر اور لوگوں میں تیسری گل کرنی چاہنا ہوں فیصلہ آبادیو اللہ تینوں توفیق دے ذکر بھی کری اللہ توفیق دے اندہ سال حج بھی کری تے تیجی گل میں جڑی کرنی چاہنا میرے ویر کسے طرح بھی قربانی تو پیچھے نہیں رہنا کسے طرح بھی قربانی تو پیچھے نہیں رہنا پاویں 6000 دا جانور کر لے پاویں 6000 دا حصہ پا لے پاویں 8000 دا جانور کر لے پاویں 10000 دا جانور کر لے میرے ویر قربانی تو پیچھے نہیں رہنا سیلاب زدگان دیا ضرورتاں اپنی جگہ تے ہاں جنہ دیا فصلیں اجڑ گئیاں اپنی جگہ تے تعاون ایتھے بھی کلیا کر لیکن یہ آڑ اندر اللہ دے رستے اندر خون بہام تو نہیں رکنا قرآن کہہ رہے ہیں انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر اور کتے رب دا قرآن کہہ رہے ہیں قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کان نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ماکث فی المدینہ بعشر سنین وکان یزخی فی کل سنۃ آقا 10 سال مدینے رہنے 10 سال میرے پیغمبر قربانی کرتے رہنے جانور پہلے لے کے پٹھے پائے گا پانی پائے گا جانور دی راکھی کرے گا اللہ تینوں گاس دے ایک تنکے دے برابر اجر عطا کرے گا تقوی دی علامت ہے جے رب دے اس جانور نال پیار کرے گا رب تیرے نال پیار کرے گا اور آئیے میں جڑی اگلی گل کرنی چاہنا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جانور دے اندر 4 عیب نہیں ہونے چاہیے جانور لنگڑا بھی نہ ہوئے جانور کانا بھی نہ ہوئے جانور لشا بھی نہ ہوئے نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا جانور جڑا بالکل کمزور بھی نہ ہوئے عیباں تو پاک جانور ہوئے فیصلہ آبادیہ آخری گل کر کے میں گل مکا دواں تیرا رب تے ایڈا نفیس ہے تیرا رب تے ایڈا پیارا ہے تیرا رب تے ایڈی غیرت والا ہے تیرا رب تے ایڈا سونا تحفہ لیندا ہے جے
रब अगे दवे, जे डंगर भी, मैं तेरी जुबान अंदर कह रहा, जे डंगर भी रब सामने जिबा करे ते रब ऐबा वाला नहीं लेंदा। 10 ऐबा वाला इंसान अल्लाह किवें कबूल करेगा? शिरक अंदर मर गया ते किवें जन्नत मिलेगी? बिदत अंदर मर गया ते किवें जन्नत मिलेगी? हराम दे कारोबार करना, फ्रॉड करना, जान शादी करना, घेरे ते चक्कर ते मक्कारियां दे के बैंक बैलेंस अपने बनाना, हराम करदा मर गया ते दस तैनू रब किवें प्यार करेगा? फहाशी बेगैरती करदा मर गया ते रब तैनू किवें प्यार करेगा? आओ लोगों में जड़ी दावते फिक्र देनी चाहना, ऐबा तो बाग जानवर। अच्छा कैसी वैसी अजीब गल है, जानवर लभदा ऐबा तो पाक, खुद अपनी अख नूं ऐब तो पाक नहीं करता, जुबान नूं ऐब तो पाक नहीं करता, सोच नूं ऐब तो पाक नहीं करता। और फैसलाबादियों, हराम खाना भी हराम है, हराम सोचना भी हराम है, हराम बोलना भी हराम है, हाँ हराम खान वाले ना बैठना भी हराम है। हराम अल्लाह पाक ने हर एतबार नाल हराम कर दिता है। ना हराम बोलिया कर, ना हराम सोचे। हराम बोलना की है? किसी की इज्जत ते तोहमत, किसी की इज्जत ते हमला करना, किसी ते नजायज तोहमत लगाना। हराम सोचना की है? गलती और गुनाह के प्रोपोगंडे करना, गलती और गुनाह के प्रोग्राम बनाना, साजिशा बनाना। आइए मेरे प्यारे भाइयों, कुर्बानी के मामले कई लोग आते हैं, हाफिज जी फोन अजकल आ रहे हैं, हाफिज जी सुन्नत है कि फर्ज है कि सुन्नत मुअक्कदा है? फिर हौली जी कह देते किसी तरह जान छुड़ सकती है। हूँ एक बंदा बार बार फोन करे, हाफिज जी फर्ज है? अच्छा हाफिज जी मैं मकरूज होवां तो फिर भी दवा। जेल बन गया किसी ना किसी तरह जान छुट जाए। और फैसलाबादियों, जान ते छुटा लोगे लेकिन कारोबार की बरकत उठ जाएगी। रब की वारी आउंदी है, रब की वारी आउंदी है, 100 हीले 100 बहाने है, 100 तरह दियां बातां। ना ना मेरे भाई, कोशिश ये कर, जे 5-7 हज़ार खब्बे सज्जो लै दे कि भी मामला हो जाता है ना। अल्लाह दे बंदे कुर्बानी करिया कर। माशाअल्लाह कई घर च बेटे का कारोबार वखरा है, भाई का कारोबार वखरा है, बाप का कारोबार वखरा है। जे साझा भी है तो कारोबार सुन है, बेटे को चाहिए अपना जानवर जबा करे, भरा को चाहिए अपना जानवर जबा करे, पुत्र को चाहिए अपना जानवर जबा करे, बाप को चाहिए अपना जानवर जबा करे। और रब के रस्ते अंदर तरीका देना, अल्लाह उन्हें पहाड़ बना देंदा। ते जेड़ा रब के रस्ते अंदर ऊंट सभा करेगा, गाय सभा करेगा, हाँ छतरा बकरा सभा करेगा, रब उन्हों की मुकाम अता करेगा, रब उन्हों की शान अता करेगा। मैं जड़ी तीसरी और आखिरी गल करनी चाहना, लोगों कुर्बानी के मामले अंदर गफलत ना करे आजे, जरा पर गफलत ना करे आजे। जे जानवर नहीं ले सकते कम अज कम ऊंट अंदर हिस्सा पा लो, जानवर नहीं ले सकते कम अज कम गाय अंदर हिस्सा पा लो। इंशाअल्लाह वेखियो कर्जे किवें उतरदे, वेखियो घरां चों परेशानियां किवें जांदियां, वेखियो खून बहन की वजह तो अल्लाह पाक तुहाडे नाल प्यार मोहब्बत किन्नी करदा। रब्बुल आलमीन दा कुरान कह रहा है, फरमाया इन्नल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहाति व अखबतू इला रब्बिहिम उलाइका अस्हाबुल जन्नह हुम फीहा खालिदून। जेड़े लोग अल्लाह पाक नाल चिमट के रहिंदे ने, 10 दिनां दा हया करदे ने, बैतुल्लाह करते हैं, कुर्बानी कुर्बानी अल्लाह के रस्ते अंदर देंदे ने, फरमाया ए जन्नत वाले ने, ए अल्लाह की रहमत वाले ने। और मेरे और तुहाडे पीरो मुर्शिद इमामुल अंबिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जो जानवर लटा लो ना, आका फरमाते ने छुरी तेज कर लिया करो। क्यों? आका ने फरमाया ताकि जानवर नूं तकलीफ ना होए। जो किसी की इज्जत ते छुरी चलाना है और तैनू तो इजाजत नहीं तो जानवर नूं तकलीफ दवे, और तैनू तो इजाजत नहीं तो हैवान नूं तकलीफ दवे। और कुर्बानी भी करना, गाय भी सभा करना, पाठ भी सभा करना, छतरा बकरा भी रब दी रात देना, ते मां बाप नूं अजियत भी देना, भैन भाइयों का जीना भी हराम किया ही। तेरी जुबान पेशे का कम करे, तेरी जुबान कुल्हाड़े का कम करे, तेरी जुबान तीर तलवार का कम करे, समझ लिया फिर तेरिया कुर्बानियां बस कुर्बानियां ही रह गई नहीं, ये अंदर कुछ नहीं। अपने रवैया भी चेक करया कर, अंदाज भी चेक करया कर, अपना बोलचाल भी चेक करया कर। जे पैगंबर ने सलातो सलाम ने फरमाया जानवर को तकलीफ देना जायज नहीं, फिर किसी इंसान को भी तकलीफ देना जायज नहीं। जितना तेरी नहीं बनती हो तो इराज करया कर, परहेज करया कर, कता तलकी तो पहले तलकात को महदूद कर लिया कर। एक सहाबी आए, कहने लगे आमिना दे दुर्रे यतीम इमामुल अंबिया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम
انی لأذبح الشاة فارحمها. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام جی جدوں میں بکری ذبح کرنا نا قربانی کرنے لئی، اللہ دے پیغمبر میں بکری تے بھی بڑا رحم کرنا. یہ نہیں کہ میں بچھاڑ دا وا بڑی سختی نظر نا آرام نہ لٹانا، چھری لکو کے رکھنا، چھری تیز رکھنا. جدوں میں لٹانا فوراً میں بڑے سلیقے نہ وہ معاملہ ذبح کر دینا. آقا فرمان لگے بکری تے رحم کرنا ہے. ہاں اللہ دے نبی رحم کرنا. فرمایا جا تو بکری تے رحم کرنا ہے، عرش والا تیرے لیے رحمتاں نے سارے دروازے ہی کھول دے. اللہ اس وجہ تو تیرے تے رحم کردا ہے. آئیے میرے پیارے بھائیو، جہڑیاں میں 3 باتاں بیان کیتیاں نے پھر دوہرا دینا، سبق سمجھ کے یاد کرو. اے جڑے 10 دن جے اینا دنوں دا عمل نبی علیہ السلام نے فرمایا جہاد فی سبیل اللہ نالوں بھی افضل ہے. صدقہ کرو، نفل و نوافل پڑھو. رمضان دے دنوں نالوں بھی اینا دنوں دی عبادت زیادہ افضل ہے. اینا دنوں اندر اپنا ایک شیڈول مرتب کرو. دوسری بات کوشش کریا کرو بیت اللہ والا رخ ہو جائے، دھیان ہو جائے، اللہ کسی نہ طرح لے جائے. اور تیسری بات میرے بھائی ہے اللہ دی رحمت نہ قربانی جو پیچھے نہ رہو، حصے ڈالو، حصے پاؤ یا جانور خریدو. انشاءاللہ اللہ بڑیاں برکتاں عطا کرے گا، اللہ بڑیاں رحمتاں عطا کرے گا. اللہ دے حضور دعا کر لو اللہ سونیا ساڈے دل اندر اپنا پیار پیدا فرما. اللہ تیرے پیار اندر جیڑی بھی نیکی کریے اللہ قبول فرما. اللہ سونیا جننے بندے آئے نے، جنیاں تیریاں بندیاں آئیاں نے، اللہ سانو سارے اپنے رستے اندر جانور ذبح کرن دی توفیق عطا فرما. میں حیران ہاں لوکاں دے 40-40 ہزار 35-35 ہزار 21-21 ہزار 15-15 ہزار دے آ موبائل سیٹ چکی پھرتے ہیں تے فون کرتے ہیں فجی قربانی فرض ہے. سیٹ جہاں جیب 20 ہزار کا 15 ہزار کا ہے فجی قربانی فرض ہے. پیار دیا گلاں نے ہر شاید فرض ہی نہ کر، کو پیار بھی کر، کو اپنا بھی آپ وہا نا ہے. ایک فرض کرتا رہے ٹھیک ہے بھی بڑا اجر ہے، لیکن کو اپنا بھی پیار وہا، اپنا بھی اندر وہا. مالکا تیرا دیتا ہے تیرے واسطے کوئی نہیں، جب 100-200 گھٹتا بھی ہے 1000 کا اگا پچھا بھی ہے مالکا نہیں انشاءاللہ کمی نہیں میں آن داں گا. ہے اپنے اللہ نو اپنا جذبہ دکھا، اللہ نو اپنی محبت دکھا. اللہ دے رستے اندر لگو جانور ذبح کرنا خرید دے موقع تے کرنا. اور یہ بھی میں گل پچھلے جو سال بھی عرض کر چکے ہیں، جان بوجھ کے یاراں نو ذبح نہ کریا کرو. عید والے دن سب جانور ذبح کرو. میں پچھلے سال بھی کیا سی ہن بھی کہنا، ایک بندہ 10 نو ذبح کردا ہے، ایک بندہ جان بوجھ کے جی مامے نے آنا ہے، چاچے نے آنا ہے، تائے نے آنا ہے، جان بوجھ کے 11 نو کردا ہے. زمین و آسمان نالوں زیادہ بھی اجر و ثواب دا فرق پی جاندا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ عید والا دن 10 ذوالحجہ کا دن جڑا ایک دن جانور ذبح کرے بعد والے دنوں دا بندہ نہ اس ثواب نو پا سکتا، نہ مقام نو پا سکتا، نہ اس شان نو پا سکتا. تے مامیاں چاچیاں تایاں پیچھے لگ کے میں قربانیاں چلو میں خراب تے نہیں کہندا، لیکن انہاں لفظ ضرور کہنا کہ انہاں پیچھے لگ کے جان بوجھ کے اپنے اجر نہ کٹاؤ. معاملے رب واسطے رہن دو، انشاءاللہ اللہ بڑیاں برکتاں عطا کرے گا. دعا یہ کرو اللہ سونیا اج رات ذوالحجہ دی پہلی رات ہوئے گی. اللہ اج رات تو لے کے پورا عشرہ ذوالحجہ سانو صحت ایمان دے نال عبادت نال گزارن دی توفیق عطا فرما. اللہ جڑے تیرے گھر ٹر گئے نے اللہ انہاں دی بھی راکھی فرما. اللہ جڑے جا رہے نے اللہ انہاں دی بھی راکھی فرما. اللہ سانو بھی اگلے سال اتنے پہنچا. اللہ ساڈے تے رحم و کرم فرما. کو مقروض آیا تے اللہ قرضے ادا کر دے. اللہ میرے مجمع دے اندر جہاں بندہ اپنے ماں پیو نو حج کرانا چاہتا ہے اللہ وہی خواہش پوری کر دے. اللہ تیری عزت دی قسم وہی خواہش پوری کر دے. اس بیٹے دی خواہش تے میں قربان کر دیا اپنی جوانی زندگی جہاں اپنے ماں پیو نو حج کرانا چاہتا ہے. اج کل تے لوگ ماں باپ نو دیکھنا نہیں چاہتے. عظیم نے وہ لوگ جہے دعاواں کرتے ہیں اللہ مینو اپنی ماں باپ نو حج دی توفیق دے. اللہ سونیا اپنے ماں باپ نو حج کرام دی توفیق عطا فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.